الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. صدق اللہ العظیم. میرے محترم بھائیوں، بزرگوں اور دوستوں، میں آپ کے سامنے ایک آیات مبارکہ تلاوت کی تھی سورت احزاب دے اندر آیت نمبر 2 ہے. دعا ہے کہ اللہ وحدہ لا شریک مینوں صحیح بیان کرنے کی توفیق عطا فرمائے اور تمام مسلمانوں نوں قرآن سنن دی اور قرآن سمجھن دی توفیق عطا فرمائے. مختصر حمد و ثنا کے بعد درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات کے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے انشاءاللہ آج دے فضائل مناقب آپ دے سامنے جڑے بیان کیتے جان گے وہ اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی سیرت دے اندر آپ دی سیرت بیان کیتی جائے گی اور میرے رب نے امہات المؤمنین دے جڑے قرآن بھیجیا اس کے بارے دسیا جائے گا کہ اللہ وحدہ لا شریک نے قرآن پاک دے اندر کیڑے کیڑے مقام تے حکم دیتا ہے کہ اے نبی دی بیویوں تساں کی کرنا ہے. اس واسطے میرے بھائیوں اللہ وحدہ لا شریک نے
قرآن پاک دے اندر اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے بارے قرآن پاک دے اندر آیات مبارکہ بیان فرمائی، النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ میرے محترم بھائیو، آج ساڈا عقیدہ اور مسلک اور منج آمنہ دے لال پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سانو اپنی جاناں نالوں بھی زیادہ عزیز نے۔ میرے محترم بھائیو، جڑی آیات مبارکہ میں آپ دے سامنے بیان کیتی ہے، تلاوت کیتی ہے، اللہ پاک فرماندے نے کہ جڑیاں نبی دیاں بیویاں نے نا، نبی دیاں بیویاں نے، یہ تواڈیاں بھی ماواں نے۔ میرے محترم بھائیو، اللہ وحدہ لا شریک نے قرآن پاک دے اندر ذکر فرمایا کہ نبی دیاں بیویاں وہ تواڈیاں ماواں نے۔ جس طریقے نال اسی اپنی والدہ دا حیا احترام کرتے ہیں، اس طریقے نال سانوی وہ ایمانی ماواں دا بھی حیا کرنا چاہیے اور عزت کرنی چاہیے اور احترام کرنا چاہیے۔ میرے بھائیو، میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیاری بیوی سیدہ اما عائشہ صدیقہ جد متعلق سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اور سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ اور سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ، انہاں دے بارے جدو زباناں کھولیاں جاندیاں نا، اللہ وحدہ لا شریک پھر ناراض ہوندے نے۔ میرے بھائیو، اللہ وحدہ لا شریک نے اپنے نبی پاک محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بیویاں دی جیڑی عظمت اور شان مقام بڑے آسان طریقے دے نال، بڑے انداز دے نال اللہ وحدہ لا شریک نے اے بیان فرمایا، اور قرآن پاک دے اندر اللہ وحدہ لا شریک نے اے آیاتاں نازل فرمائیاں اور پوری وضاحت کر دیتی۔ میرے بھائیو، ایک دن وقت ایسا آیا، عورتاں نے مطالبہ کر لیا، ساریاں اکٹھیاں ہو گئیاں، اکٹھیاں ہو کے بیٹھیاں نے۔ آقا علیہ الصلوۃ والسلام باہر سے آئے تے پوچھیا کہ اے میری بیویو، آج خیر ہے ساریاں اکٹھیاں ہو کے بیٹھ گئی ہو؟ آکھیا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم کوئی بات نہیں ہے، اسی ویسے بیٹھیاں۔ آکھیا نہیں، جدو عورتاں اکٹھیاں ہو کے باندھیاں نے نا، کوئی نہ کوئی بات ضرور ہوتی ہے۔ آج بھی ویکھ لو نا، عورتاں جدو ساڑیاں بھی ماشاءاللہ جدو دو چار اکٹھیاں ہو جان ادو یہ منہ جوڑ دیاں نے جدو کوئی نہ کوئی گل ضرور ہوتی ہے۔ انج نک اکٹھیاں ہوندیاں، انج علیحدہ علیحدہ باندھیاں نے، جدو اکٹھیاں ہوندیاں نے تو پھر کوئی نہ کوئی گل ضرور ہوتی ہے۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ان کائنات دے سردار نے اور میرے پیغمبر نے، انہوں دے کولوں تو کوئی گل چھپ نہیں سکتی۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماتے نے، اے میری بیویو ایک گل دسو، تساں ایک گل دسنی ہے یا میں عرش تو پوچھ لواں؟ ایک گل تساں مینوں دسنی ہے یا میں عرش تو پتہ کر لواں؟ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے، اے میرے محبوب جی اینا گل نہیں دسنی، میں گل دس دینی ہاں۔ ایک کہندیاں نے فلاں فلاں چودھریاں دیاں عورتاں بڑا بڑا زیور پہندیاں نے تے فلاں فلاں علاقے دیاں عورتاں بڑا زیور پایا ہویا ہے تے سانو بھی دنیا دا مال چاہیدا ہے، سانو بھی اسی بھی زیور پانا چاہدیاں واں۔ اے اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے، اے میرے محبوب جی اے بات ہے اور کوئی بات نہیں، اس واسطے اسی اکٹھیاں ہو گئی بیٹھیاں واں کہ اج جدو نبی علیہ الصلوۃ والسلام آن گے نا، اسی یہ مطالبہ ضرور کرانگیاں کہ سانو بھی اس زیب و زینت واسطے سانو بھی یہ سونا چاہیے، سانو یہ ہار چاہیے نے، سارا یہ جڑیاں چودھریاں دیاں بیویاں پاندیاں نا، سانو بھی یہ مال چاہیے۔ کیا آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کول بھی بڑا سونا ہے، سب کچھ ہے، اللہ پاک نے سب کچھ دیتا ہویا وے، اسی کوئی دوجے نالوں کھڑتا نہیں نا، اے خیال کیتا۔ تے میرے بھائیو، آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے راز ہو کے ٹر پندے نے تے کی فرمایا، اے میری عائشہ ایک مہینہ میں تواڈے گھراں دے اندر نہیں آواں گا،
تے جدوں 29 دن ہوئے نے میرے محبوب آ گئے نے واپس تے اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیاں نے اے میرے محبوب جی آج 29 دن ہوئے نے 30 دن نہیں ہوئے تے میرے آقا نے فرمایا اے میری عائشہ اے دن 29 دنوں دا بھی مہینہ ہوتا ہے عربی مہینہ 29 دنوں دا بھی ہوتا ہے میرے بھائیو جدوں میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم واپس آئے تے اللہ پاک نے جبرائیل امین نو بھیجیا وحی بنا کے نال قرآن بنا کے بھیجیا اللہ پاک فرماندے نے یا ایھا النبیو قل لازواجک ان کنتن تردن الحیات الدنیا وزینتها فتعالین اماتکن وسرکن سراحا جمیلا میرے محبوب جی اللہ وحدہ لا شریک فرماندے نے اے میرے محبوب جی اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تسی اپنیاں بیویاں نو کہہ دیو یا ایھا النبیو قل لازواجک اے صاف صاف عربی دی سمجھ آندی ہے ایت نمبر 28 جے سورت عذاب دے اندر پارہ نمبر 21 جے میرے محترم بھائیو اللہ وحدہ لا شریک فرماندے اے میرے محبوب جی اپنیاں بیویاں نو کہو دنیا دا مال و ملال نال اگر پیار ہے تے دوئی آیت دے اندر میرے محبوب نے کی فرمایا اللہ پاک نے حکم دیتا ان کنتن تردن اللہ والرسولہ والدار الآخرات فإن اللہ اعد للمحسنات منکن اجرا عظیما اللہ پاک فرماتے نے اے میرے محبوب جی فرمایا میرے محبوب جی اپنیاں بیویاں نو کہہ دیو یہ ہن گل کتھے ہو رہی ہے حجرہ اما عائشہ صدیقہ دا اور بستر بھی اما عائشہ صدیقہ دا تے واری بھی اما عائشہ صدیقہ دی اس دن میرے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم جدو واپس آئے نے تے قیام اما عائشہ صدیقہ دے کول کیتا ہے حجرے پاک دے اندر تے اللہ پاک فرماندے نے وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَالرَّسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسِنَاتِ مِنكُنَّ أَجْرًا عَظِيمًا فرمایا اے میرے محبوب جی اپنیاں بیویاں نو کہہ دیو فرما دیو کہہ دیو کہ دنیا دا مال لیندیاں جاؤ میرے گھر تو بڑے باعزت طریقے دے نال نکل دیاں جاؤ مال دنیا دیا لیندیاں جاؤ زیب و زینت دا مال اے سونا چاہیدا ہے نا جویں چودھری دیاں بیویاں پاندیاں سن اگر او سونا تانوں چاہیدا ہے نا تے او سونا بھی مل جائے گا اے حکم کہہ دیتا اے میرے رب نے قرآن بنا کے بھیجیا میرے رب نے وہی جبرائیل امین نو بھیجیا جا میرے محبوب نو کہہ دے کہ انہاں عورتاں نو کہہ دے اگر دنیا دا مال چاہیدا ہے تے پھر تسی دنیا دا مال لیندیاں جاؤ میرا گھر چھڑ دیاں جاؤ جے اگر تانوں آمنہ دا لال چاہیدا والرسولہ والدار الآخرات فإن اللہ اعد للمحسنات منکن اجرا عظیما اگر تانوں آمنہ دا لال چاہیدا ہے تے میں تانوں بڑا اجر عظیم عطا کر دیاں گا جے اگر تانوں دنیا دا مال نہیں چاہیدا تانوں آمنہ دا لال چاہیدا ہے تے پھر میں تواڈے عظمت شان مقام اتنا بتا دیاں گا میں بڑا عظیم بہت زیادہ میں تواڈا عظمت شان بتا دیاں گا
تے دوئی آیت دے اندر اللہ پاک فرماتے نے ہن اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تساں کہہ دینا اپنیاں بیویاں نو تساں کم کی کرنا ہے، تواڈے ذمہ حکم کیے۔ اے قرآن دے حساب نال سورۃ احزاب دی آیت نمبر 30 اللہ پاک فرماندے نے یا نساء النبی من یات منکن بفاحشۃ مبینات یضاعف لها العذاب ضعفین وکان ذلک علی اللہ یسیرا۔ اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اپنیاں بیویاں نو کہہ دیو اگر تسی کام کوئی برائی کرو گی تے تھانو دوری سزا ملے گی۔ اے جڑیاں نبیاں دیاں بیویاں نے نا ازواج مطہرات رضوان اللہ علیہم اجمعین، جتنیاں بھی اللہ دے نبی دیاں بیویاں نے اللہ پاک نے فرمایا کہ اپنیاں بیویاں نو کہہ دیو اگر تسی کوئی غلط کام کرو گی نا عام عورتاں نالوں تھانو دوری سزا ملے گی۔ اللہ دے نبی نے فرمایا اے میری بیویو گل سنو، رب دا قرآن آ گیا، رب نے حکم دے چھڑیا اگر کوئی بریائی کرو گی تو پھر تھانو دوری سزا ملے گی، ہکاری نہیں ملے گی۔ تے ایک مسئلہ یہ بھی پیدا ہوتا ہے کہ اللہ وحدہ لا شریک نے نبی دیاں بیویاں نو مخاطب کر رہے نے، سمجھا ساڑیاں عورتاں نو رہیاں نے، جویں ہن عام اج ساڑی پنجابی دی گل ہے نا با آکھاں دین سمجھاواں نو نو اے بھی گل ہو جاندی۔ اللہ پاک سمجھا رہا ہے نبی دے پیغمبر دیاں بیویاں نو تے نال گل ساڑی بیویاں دی بھی ہو رہی ہے۔ اے نہیں بس صرف یہ حکم انہاں بیویاں واسطے آیا، نہیں یہ ساڑیاں عورتاں واسطے بھی یہ آیا حکم آیا۔ ساڑیاں بیویاں ہون، ساڑیاں ماواں ہون، ساڑیاں بہناں ہون، ساڑیاں بیٹیاں ہون، انہاں واسطے بھی یہی حکم اللہ وحدہ لا شریک نے بھیجیا جڑا نبی دیاں بیویاں تے آیا۔ یا نساء النبی من یات منکن بفاحشۃ مبینات یضاعف لها العذاب ضعفین وکان ذلک علی اللہ یسیرا۔ اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کہہ دو اپنی بیویاں نو اگر کوئی غلطی کرو گی تو پھر تھانو دوری سزا ملے گی۔ تے اللہ پاک نے نا پھر دوئی آیت دے اندر بھی بڑا واضح نا حکم بھیجیا۔ جبرائیل امین آئے فرمایا وَمَن یَقْنُتْ مِنکُنَّ لِلَّهِ وَرَسُولِهِ وَتَعْمَلْ صَالِحًا نُؤْتِهَا أَجْرَهَا مَرَّتَيْنِ وَأَعْتَدْنَا لَهَا رِزْقًا کَرِیمًا۔ فرمایا اللہ وحدہ لا شریک نے کہ اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کہہ دیو فرما دیو اپنیاں بیویاں نو اگر غلطی کرو گی تو دوری سزا ملے گی، جے اگر نیکی کماؤ گی تو پھر سزا بھی تانوں نیکیاں بھی دوریاں ملن گی۔ اے اللہ پاک نے اے بائیاں سپارہ تے آیت نمبر پہلی جے میرے بھائیو، اے پہلا سپارہ بائیاں سپارے دی پہلی آیت جے میرے محترم بھائیو، اللہ وحدہ لا شریک نے قرآن پاک دے اندر واضح کر دیا کہ اگر گناہ کرو گی تو دوری سزا ملے گی، اگر نیکی کرو گی تو پھر بھی تھانوں سزا دوری اجر دورہ ملے گا۔ میرے محترم بھائیو اگر ساڑیاں عورتاں، ساڑیاں ماواں، ساڑیاں بہناں، ساڑیاں بیٹیاں اگر جرم کردیاں نے وہی سزا ملے گی انہاں نوں۔ کیوں اللہ پاک نے تمام عورتاں واسطے حکم بھیجیا ہے کہ کوئی بھی عورت اگر برائی کرتی ہے اس نو سزا اس طریقے نال ملے گی۔ بہرحال عام عورتاں نالوں اللہ وحدہ لا شریک فرماندے نے کہ نبی دی بیویاں علیحدہ نے، کیونکہ انہاں عورتاں نو ایک سزا ملے گی، ایک نیکی ملے گی، انہاں عورتاں نو دوری سزا بھی ملے گی، نیکیاں بھی ڈبل ملن گیاں۔ تے اللہ پاک فرماندے نے کہ اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنیاں بیویاں نو حکم کر دیو کہ تساں کرنا کیے باہر نہیں نکلنا، اگر باہر نکلنا ہے پردہ کر کے نکلنا ہے تے تساں گھراں دے اندر رہنا۔ اللہ دا قرآن اتھے کی کہہ رہا ہے؟ اللہ پاک فرماندے نے یا نساء النبی
लस्तुन्ना काहदिन मिनन निसाए इन तकैतुन्ना फला तखजाना बिल कौले फयतमा लजी फी कल्बिही मरजुन व कुलना कौलन मारूफा। अल्लाह वादा शरीक फरमाते ने कि ऐ पैगंबर दी बीवियो तुसा घर दे अंदर रहना है, बाहर नहीं निकलना, किसी नाल कलाम नहीं करना। अगर करना है तो नरम लहजे नाल कलाम नहीं करना, सख्त लहजे नाल कलाम करना है। ते गल करनी है तो बेहतरीन गल करनी है, तमीज़ वाली बात करनी है। अल्लाह पाक ने इस आयत मुबारक के अंदर फरमाया वकरना फी बुयूतिकुन्ना वला तबर्रुजना तबर्रुजल जाहिलियतिल ऊला वाकिमना सलाता वातीना ज़काता वातीनल्लाह व रसूलहू इन्नमा युरिदुल्लाहु लियुज़हिबा अन्कुमुर रिसा अलल बैत व युताहिरकुम ततहीरा। अल्लाह पाक फरमाते ने ऐ नबी दी बीवियों तुसी आम औरतां जैसियां औरतां नहीं जे। जिवें आम औरतां ने ना, अल्लाह पाक ने फरमाया या निसा अन्नबीयो, ऐ निसा जिथे भी लफ्ज कुरान पाक दे अंदर आंदा है ना, ये औरत ते एक ओदा मैना औरत बनदा है। या निसा अन्नबी, ऐ नबी दी औरतों गल सुन लो कि तुसी आम औरतां जैसियां औरतां नहीं जे। जिवें आम औरतां ने तुसी अलहदा औरतां जे। ते पिछों आवाज आंदी है इन तकैतुन्ना फला तखजाना बिल कौल, जदों किसी दे नाल कलाम करनी है ते नरम लहजे नाल नहीं करनी। ऐ हुक्म दिता अल्लाह पाक ने, ये सारियां औरतां वास्ते हुक्म दिता है कि खाली नबी दियां बीवियां वास्ते नहीं हुक्म आया, ऐ साडे वास्ते भी हुक्म आया है। अल्लाह पाक ने उस घराने वास्ते कुरान बना के भेजा। कुरान आंदा रहा, नसीहत सानू मिलती रही। मेरे मोहतरम भाइयों, अल्लाह वहदा ला शरीक ने कुरान फरमाया कि ऐ नबी दी बीवियो कलाम तुसा सख्त लहजे नाल करना, नरम लहजे नाल नहीं करना। ते साडियां औरतां भी यही हुक्म है। हुण वेख लो ना साडियां औरतां किवें करदियां ने, गल करन लगियां पहले हस लेना बाद विच गल करनी ना। मेरे भाइयों, अल्लाह वहदा शरीक ने मना फरमाया और मेरे पैगंबर ने भी मना फरमाया। और जदों किसी नाल कलाम करो तो नरम लहजे नाल नहीं करनी। फायतमा अल्लज़ी फी कल्बिही मरज़ुन, क्यों नहीं करनी? उसकी वजह भी तो है ना। गल नरम लहजे नाल किस वजह तो नहीं करनी? इस वजह तो नहीं करनी कि अगला बंदा जिहड़ा है ना सुनन वाला है ना, तुसीं जिहदे नाल कलाम करदे हो करदियां हो, ਉਹਦੇ दिल के अंदर कोई मलाल ना आ जाए, उसका दिल खराब ना हो जाए। इस वास्ते अल्लाह पाक फरमाया कि उन्हां नाल तुसां नरम लहजे दे नाल गल नहीं करनी कि उन्होंने कोई बीमारी ना लग जाए। फायतमा अल्लज़ी फी कल्बिही मरज़ुन, कलब आखदे ने दिल नूं, ते मरज़ जिहड़ी ना वो दिल दी जिहड़ा मरीज हो जाता है ना, दिल दे विच बीमारी बन जाती है। अल्लाह पाक ने तो वाज़िया कुरान पाक दे अल्फाज वाज़िया कर दिते ने कि उसका दिल बीमार ना हो जाए, उनको बीमारी ना लग जाए। तुसी अगर नरम लहजे नाल गल करोगियां ना तो उन्होंने कोई बीमारी ना लग जाए। ते अल्लाह पाक फरमाते ने वा कुलना कौलन मारूफा, ते जदों भी बोलना अच्छे तरीके नाल बोलना, अच्छी तमीज़ नाल बोलना, अच्छे तरीके दे नाल बोलना, गलत नहीं बोलना। वकरना फी बुयूतिकुन्ना, अपने घर ही ठहरियां रहना। ऐ हुक्म दे रहा हूँ रब, ऐ नबी दी बीवियो कि मैं तुहाडे ते एहसान करन लगा, मैं तुहानू पाक करन लगा। तुसी काम ये करना कि अपने घर दे अंदर रहना, तुसी बाहर नहीं निकलना। किसी नाल अगर कलाम करनी तो नरम लहजे नाल नहीं करनी, अगर बोलना तो बड़ी तमीज़ नाल बोलना, अच्छे तरीके नाल बोलना। ये रब हुक्म दे रहा है। ते की काम तुसां की करना है? वकरना फी बुयूतिकुन्ना, अपने घर दे अंदर ठहरे रहना। वला तबर्रुजना तबर्रुल जाहिलियतिल ऊला, अल्लाह पाक फरमाते ने तुसी आम औरतियां जैसी
عورتوں جیسی عورتاں نہیں جے جڑیاں جہالت دیاں عورتاں نے جڑیاں گھٹ علم رکھن والیاں عورتاں نے وہ بناؤ سنگار کردیاں نے انہاں بناؤ سنگار کر کے باہر پھردیاں ٹردیاں نے وہ فاشا عورتاں نے تے تساں باہر نہیں جے جانا تساں گھر دے اندر رہنا ہے تے بناؤ سنگار بھی نہیں کرنا بناؤ سنگار کر کے باہر بھی نہیں جانا بازار دے اندر نہیں جانا اگر جانا تے پردے نال جانا ہے بناؤ سنگار کر کے باہر نہیں جانا نبی دیاں ازواج مطہرات 9 بیویاں دا ذکر قرآن نے کیتا ہے میرے محترم بھائیو کہ جتنیاں نبی دیاں بیویاں بناؤ سنگار کر کے باہر بازار دے اندر نہیں سی جاندیاں اے ساڑیاں عورتاں دا ہی حوصلہ ودیا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی امتی ہو کے مرد بھی امتی عورتاں بھی امتی انہاں دا ہی حوصلہ ودیا ہے کہ فاشا باتاں کرنیاں کوئی حیا نہیں بڑے دا حیا نہیں نکے دا حیا نہیں اپنے خامن دا حیا نہیں اپنے بھائی دا حیا نہیں کسی دا بھی حیا نہیں اس واسطے اللہ پاک فرمایا کہ وہ جڑیاں فاشا عورتاں نے جڑیاں جاہلیت دے اندر رہن والیاں عورتاں نے میں انہاں واسطے جہنم تیار کر چھڈیے تساں ان جیسی عورتوں نہیں جے تساں کی کرنا ہے گھر دے اندر رہنا ہے تے کام کی کرنا اللہ پاک فرماتے نے وَآقِمْنَ الصَّلَاةَ تساں نماز پڑھدیاں رہنا گھر دے اندر رہ کے گھر دے اندر نماز پڑھدیاں رہنا وَآتِينَ الزَّكَاةَ نال زکات بھی دیندیاں رہنا وَآتِينَ اللَّهَ وَالرَّسُولَهُ اپنے رسول دی اطاعت کردیاں رہنا اور ساڑیاں عورتاں چاہیے اپنے خامن دی اطاعت کرنی اور انہاں دا حیا شرمو حیا کرنا اور مرد غلطی نال پانی مانگی بے تو کی آدھی آپ اٹھ کے پی لے اور تیرے نال پیر بھی ہیں تیرے نال ہاتھ بھی ہیں نہ میری مائی تے ماما تے بہنوں ایسا کام نہیں کرنا چاہیے اللہ پاک نے واضح اعلان کر دیتا ہے کہ عورتاں چاہیے اپنے خامن دے حیا کرنا اور اس کا احترام کرنا کہ اللہ پاک فرماتے ہیں کہ جاہلیت دیاں عورتاں اللہ پاک نے دس دیتا پہلے قرآن پاک دے اندر کہ عورتاں جاہلیت دیاں عورتاں نے کہ بناؤ سنگار کر کے شیشہ سرما لا کے کنگھی کر کے خوشبو لگا کے تے پھر بازاراں دے اندر جانا غیر محرم عورتاں نال باتاں مرداں نال باتاں کرنیاں اللہ وحدہ لا شریک نے منع فرمایا کہ اے نبی دیا بیویو تسی انہاں عورتاں جیسیاں نہیں جے تساں او کام نہیں کرنا تساں کام یہ کرنا گھر دے اندر رہنا گھر دے اندر رہ کے نماز پڑھدیا رہنا اور میرے پیغمبر دی اطاعت کرنی تے اگلی آیت دے اندر اللہ پاک کی فرماندے نے آیت جڑی میں ہن پڑھن لگا اور ساڈے کچھ بھائی ہور جگہ تے استعمال کردے نے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ایڈی میں ہن آیت پڑھی ہے نا اللہ پاک نے ساری گل دسی ہے پیچھے گل اس آیت دے اندر کی ہو رہی کہ اے پیغمبر دیا بیویوں تسی گھر دے اندر رہنا نماز بھی پڑھنی زکات بھی دینے رہنا بناؤ سنگار عام عورتاں جیسی تسی بناؤ سنگار بھی نہیں کرنا تساں گھر دے اندر ٹھہرے رہنا گل بات گفتگو کرنی ہے تے اچھے لہجے نال کرنی ہے کسے نال نرم لہجے نال بات نہیں کرنی سخت مزاج نال بات کرنی ساڑیاں عورتاں ماشاءاللہ پہلے ہس لیندیاں بعد وچ گل ہوندی ہے ہو سکتا ہے اگلے دا دل بیمار ہو جائے اگلا خراب ہو جائے ایک دفعہ وہ بات کیتی جائے پھر وہ دروازہ ہی نہیں چھوڑتا بار بار آئے گا انہوں کام ہی نہیں ہونا بار بار آئے گا اس واسطے اللہ وحدہ لا شریک نے اے منع فرمایا کہ نرم لہجے دے نال بات نہیں کرنی تے اللہ پاک فرماندے نے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت فرمایا اے میرے نبی دی بیویوں میں تانوں میں پاک کرن لگا واں ناپاکی دور کرن لگا واں اور پیچھے گل ازواج مطہرات دی ہو رہی ہے تے اسی ساڈا کی عقیدہ وے ساڈے کچھ بھائیاں دا عقیدہ ہے کہ سارے پاک نہیں چند بندے جڑے نے نا وہ پاک نے نہ میرے بھائیو عقیدہ غلط نہ کر اللہ پاک نے فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت نبی دے تمام گھر والے جتنے بھی گھر والے نے اہل والے نے بیویاں نے بچے نے نواسے نے بیٹیاں نے جتنے بھی نے اللہ پاک فرماندے نے میں انہاں نوں پاک کرن لگا تے میں انہاں نوں پاک کر دیتا ہے تے تساں کام اے کرنا جڑا میں تواڈے ذمہ لایا اے تانوں میں پاک کرن لگا وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا
اللہ پاک کے باز کر رہے نے سمجھا رہے نے اپنے نبی دیاں بیویاں نو سمجھا رہے نے تے نصیحت کینو کر رہے نے نصیحت سانو کر رہے نے ساڈیاں عورتاں نو نصیحت کر رہے نے تے اللہ پاک نے فرمایا وایو طاہرکم تطہیرا واز نبی دیاں بیویاں نو کر رہے نے تے نصیحت ساڈیاں عورتاں نو سمجھا رہے نے اللہ وحدہ لا شریک کہ اے عورتوں دنیا دی عورتوں تسی اے کام نہیں کرنا تسی نبی دی امت چو تسی نبی دی امت چو ہو کے کلمہ نبی دا پڑھ کے تے پھر تسا او کام نہیں کرنا جویں ازواج مطہرات نے کام کیتا ہے نا وہی کام تسا کرنا میرے محترم بھائیو فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ فاطمہ میرا جگر دا ٹکڑا ہے لخت جگر میرا جگر دا ٹکڑا ہے اب میری ماموں تے بہنوں گل سن لو دھیان نال اگر جو کم فاطمہ نے کیتا ہے وہ تانوں بھی تے کرنا چاہیدا ہے نا اب مومناں دی ماں جے فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا اور میرے پیغمبر دا جگر دا ٹکڑا لخت جگر میرے پیغمبر نے فرمایا اور آسمانہ تو فرشتہ آیا فرمایا اے میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اس خوشخبری سن لو کہ فاطمہ جنت دی عورتوں دی سردار ہوئے گی اس تو بڑی کوئی شان فاطمہ تو زہرا دی نہیں فرمایا کہ جنت دی عورتوں دی سردار ہوئے گی فاطمہ تے میری بیٹیوں اور بھائی بہنوں اور ماؤ گل سن لو کہ تھانوی او کام کرنا چاہیے جڑا فاطمہ تو زہرا نے کیتا ہے تے پھر تسی نبی دی امت چو ہوگی اے گل یاد رکھنا اگر او کام کرو گی تے پھر اللہ پاک نے جڑی جنت دا وعدہ کیتا تھانوں جنت ملے گی اگر وہ کام نہیں کرو گی تو پھر سیدھا جہنم تے ہے ہی ہے اے گل یاد رکھیو جو نبی دیاں بیویاں نے کیتا ہے نبی دی اولاد نے کام کیتا ہے وہ ساڑیاں عورتاں بھی کرنا چاہیے اور ساڑے مردن بھی وہ کام کرنا چاہیے جو اللہ وحدہ لا شریک نے حکم فرمایا وایو طاہرکم تطہیرا نماز نو نہیں چھوڑنا تے زکوٰۃ بھی دیندے رہنا اے زکوٰۃ دا بڑا نا اللہ پاک نے قرآن پاک نے کئی بار ذکر کر چھڑیا نال نماز دا بھی ذکر کیتا جتے بھی ذکر نماز دا آیا نال زکوٰۃ دا آیا نماز تے چلو اسی ماڑی موٹی پڑھ لینے مگر زکوٰۃ دینے والے پاسے سارے نہیں آندے ہن ایسے بھی ہے لوگ جدوں اوتھے بیگ دے اندر پیسہ اکٹھا ہوندا ہے تے جدوں زکوٰۃ دا مہینہ آندا کئی ساڈے براگ پیسہ کٹا لیندے نے پہلے ہی کٹا لیندے نے ایک مہینہ بس زکوٰۃ نہ دینی پوے او یار او بینک والے بھی زکوٰۃ آپ نے جے کھاندے وہی ہٹ کے سانوں ہی ملن رہی ہے نا جڑا پیسہ مل رہا ہے کدوں آ رہا ہے یہ اتوں ہی آ رہا ہے نا اگر تسی نہیں کٹاؤ گے تو سانوں کتوں ملنا ہے وہی زکوٰۃ اسی دینے وہی واپس سانوں ہی مل رہی ہے وہ تو امیر بھی لے رہا غریب بھی لے رہا جڑا مستحق ہے وہ بھی لے رہا جڑا نہیں مستحق وہ بھی لے رہا بلکہ انج ہو رہا ہے کہ جڑا زیادہ مستحق ہے انہوں کو مل نہیں رہا جڑے مستحق نہیں انہوں کو زیادہ وہ پیسہ مل رہا زکوٰۃ کا میرے بھائیو اے بھی سانو خیال کرنا چاہیے اگر تسی لے لیا گورنمنٹ کو پیسہ تے رب دے راہ تے پھر دوبارہ بھیج دیو انہوں خرچ کر دیو اگر ملی لے لیا پیسہ انہوں دوبارہ خرچ کر دیو رب دے راستے دے اندر میرے بھائیو اللہ وحدہ لا شریک نے فرمایا کہ زکوٰۃ بھی دینے رہنا تے نماز بھی پڑھدیا رہنا تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اطاعت بھی کردیا رہنا اے حکم اللہ پاک نے نا بڑا واضح کر دیتا وایو طاہرکم تطہیرا اے نبی دی بیویو اے بیٹیو اے میری امتیاں عورتوں اے سارے واسطے حکم ہے میں تانوں پاک کر چھڑیا ہے ہن اسی پاک ہوئیے تے پھر پاک ہونا نا جے ساڈے کام وہ پاک والے ہوئے تے پھر تے اسی پاک ہوئے جے اسی اپنے جسم نو پلیت رکھنا ہے اپنی زبان نو پلیت رکھنا ہے تے پھر ساڈے اے ایت سنن دا تے مقصد کوئی نہ رہیا پھر وہ بات تک کوئی نہ رہی پھر نبی دیاں بیویاں جیسی عورتیں نہ ہوئیاں اللہ پاک نے پہلے فرما دیتا کہ اے عورتوں گل سن لو کہ جڑیاں نبی دیاں بیویاں نے وہ اینا عورتاں جیسیاں نہیں عام عورتاں جیسیاں عورتاں نہیں وہ علیحدہ نے اگر وہ غلطی کرن گیاں تو پھر انہوں نے دوہری سزا ملے گی اگر نیکی کرن گیاں تو انہوں پھر نیکیاں بھی دوہریاں ملن گیاں میرے بھائیو اے ساڑیاں عورتاں بھی حکم آیا تے میں صدقے جاواں تے قربان جاواں عائشہ صدیقہ دی شان تو ایک دن ایسا آیا ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے ان عائشہ تو النبی قال لہا یا عائشہ تو حاضر جبرائیل یقرأ علیک السلام
اور شان اما عائشہ صدیقہ دی۔ اور میرے محترم بھائیو ذرا دھیان نال سننا، آقا علیہ السلام فرماندے نے یا عائشہ، اے میری عائشہ، ھذا جبرائیل، ویکھ میرے سامنے نال جبرائیل علیہ السلام کھڑے نے، یقراؤ علیک السلام، اللہ کا سلام لے کے آئے نے۔ اور واہ میں قربان جاواں ابو بکر صدیق تیرے خزانے تیرے خاندان تو میں قربان جاواں، اور غلطی خاندان دے وچ ہوئے تے رب دا قرآن بن کے آ جائے۔ میرے بھائیو اے قرآن پورا پڑھ کے دیکھ لے، میرے پیغمبر دا، میرا پیغمبر دا صحابی، میرے پیغمبر دا یار، اگر اس دا خاندان دا کوئی غلطی ہو جاندی، کوئی تہمت لگ جاندی، اللہ اتھے قرآن بنا کے بھیج دیتا ہے۔ تے ساڑیاں زباناں انہاں واسطے دراز نہیں ہونیاں چاہیدیاں، سانو انہاں دل دے اندر بغض نہیں ہونا چاہیدا انہاں واسطے، کیونکہ اللہ وحدہ لا شریک نے قرآن پاک دے اندر فرمایا کہ اے نبی کی بیویوں میں تانوں پاک کر چھڑیا، وایو طاہرکم تطہیرا، میں تانوں پاک کر چھڑیا ہے۔ اے جڑی آیت میں پڑھی نا، یہ ساری آیت جڑی ہے نا، یہ نبی دیاں بیویاں تے اتری ہے۔ اللہ پاک نے قرآن پاک فرمایا، اینڈ تے یہ گل کیتی ہے تسی اے کام کرو گے تو میں تانوں پاک کر چھڑیا ہے، تسی پاک جے، رسول دیاں بیویاں پاک جے، تے بے شک تک کوئی نہ رہ گیا نا۔ تے پھر اسی اگر زبان دراز کریے تے پھر یار ساڈی زیادتی ہے، پھر ساڈا ایمان درست نہیں ہے۔ میرے محترم بھائیو، ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے، اور اب میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ھذا جبرائیل، اے سامنے میرے جبرائیل امین کھڑے نے۔ تے سیدہ اماں جی فرما دیا نے میں کو ویکھ نہیں رہی، میرے پیغمبر نے فرمایا اے میں ہاتھ جبرائیل دا پھڑ کے کھڑا ہاں، میرے کول کھڑا وے، اے میری عائشہ، اے تیرے واسطے آسمانہ تو سلام لے کے آیا۔ تے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے قالت علیہ السلام ورحمۃ اللہ، اما عائشہ جی صدیقہ رضی اللہ تعالی عنہ وہ واپسی جواب دے دیا نے کہ وعلیکم السلام، واہ میں قربان جاواں اللہ سونے نے میرے واسطے سلام عرش تو بھیج دیتا ہے۔ اے حدیث مبارکہ اینو بیان کرن والی کون ہے؟ ام سلمہ رضی اللہ تعالی عنہ، نبی پاک دی بیوی، ازواج مطہرات دے اندر انہاں یہ بیان کیتی حدیث مبارکہ، کسی اور راوی نے حدیث بیان نہیں کیتی، اے نبی علیہ الصلوۃ والسلام دی اے بیوی نے اے روایت بیان فرمائیے کہ اللہ وحدہ لا شریک نے اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا واسطے عرش تو سلام بھیجا، اور جبرائیل امین آئے اور سلام لے کے آئے۔ میرے محترم بھائیو، سانو انہاں واسطے اپنیاں زباناں دراز نہیں کرنیاں چاہیدیاں۔ ایک دن آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے قالت قال رسول اللہ رأیت فی المنام ثلاثۃ لیال، اے میری عائشہ مینوں خواب دے اندر 3 راتاں خواب آندا رہیا ہے کہ ایک سبز رنگ دا رومال اس دے اندر تیری تصویر آندی رہی ہے۔ او یار میں قربان جاواں، اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی عظمت تو اللہ وحدہ لا شریک نے اپنی عائشہ پیغمبر دی بیوی او دے واسطے رومال دے اندر تصویر لپیٹ کے نبی علیہ الصلوۃ والسلام نو خواب دے اندر 3 دن آیا۔ اے میرے پیغمبر نے حدیث مبارکہ بیان فرمائی حاضی زوجتک فی الدنیا والآخرہ۔ ایک دن نا نبی علیہ الصلوۃ والسلام دے کول نا حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ بیٹھیاں سن، نال اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیٹھیاں سن، انہاں کوئی گل انہاں نال کیتی نا، تے میرے پیغمبر نے فرمایا کہ حاضی زوجتک فی الدنیا والآخرہ، اے فاطمہ تو نہیں چاہتی کہ عائشہ اس دنیا دی بھی میری بیوی ہوئے تے آخرت دی بھی بیوی ہوئے، تو یہ گل نہیں چاہتی؟ فرمایا نہیں سونے محبوب کوئی ایسی بات نہیں ہے۔ ایک دن ایک اور واقعہ کہ فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے کہ میں رسول دی بیٹیاں، میں نبی دی بیٹیاں، اے عائشہ میں علی دا ہاتھ پڑھ کے جنت اندر جاواں گی۔ میں قربان جاواں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا تو تے بڑا سونا جواب دے دیا نے کہ اے عائشہ گل سن لے، تو بالکل واقعہ نبی دی بیٹی ہے تے تیری عظمت بھی بڑی، تیری شان بھی بڑی ہے تے تو علی دے نال جنت جائیں گی۔ تے بہرحال ایک گل یاد رکھی، میں بھی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بیوی ہاں تے میرا بھی ہاتھ محمد الرسول اللہ دے ہاتھ چ ہوئے گا۔
میں بھی جاواਂਗੀ نا جنت دے اندر، تو علی نال جائیں گی تو میں محمد نال جاواਂਗੀ، میرا بھی ہاتھ محمد دا پکڑیا ہوئے گا، میں بھی جنت دے وچ اس نال ہی جاواں گا، اپنے پیغمبر دے نال جاواں گی۔ کتنی شان میرے پیغمبر دی بیوی دی، اور نال واضح حدیث مبارکہ کہ اے فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ، تو نہیں چاہتی کہ عائشہ میری دنیا دی بیوی ہوئے نال آخرت دی بھی بیوی ہوئے؟ اے جبرائیل امین علیہ السلام نے اے عرش تو وہی لے کے آئے اور باقاعدہ دسیا اپنے پیغمبر نو کہ اے میرے پیغمبر، اللہ پاک فرما رہے نے کہ تہاڈی بیوی عائشہ اس دنیا دی بھی بیوی ہے اور آخرت دی بھی بیوی ہے۔ میرے بھائیوں کتنی شان ہے اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دی۔ میرے بھائیوں اگر تہمت لگے اما عائشہ صدیقہ تے نال قرآن یار 8 آیاتاں اللہ پاک نے قرآن پاک دے اندر قرآن بنا کے بھیج دیتا ہے، غلطی تو معمولی جی ہوئی، ہار گم ہو گیا۔ میرے بھائیوں تے تہاڈے واسطے کی حکم آیا کہ تسی تیمم کر لو، اے مٹی جدو مٹی نال وضو کرنا نا، تیمم کرنا، یہ اس دن وہی آئی، رب دا قرآن آیا۔ او ہار گم ہونا اما عائشہ صدیقہ دا تے رب نال قرآن بھیج دے تے پھر یار ساڈا اندرلا درست نہ ہوئے انہاں واسطے تے پھر یار ساڈے ایمان وچ کمی ہے نا۔ اگر انہاں واسطے اسی زباناں اپنی دراز کرتے ہیں، اسی انہاں نوں اچھا نہیں سمجھتے، تے پھر ساڈے ایمان دی کمی ہے، پھر ساڈا قرآن تے اعتبار نہیں، پھر نبی علیہ الصلوۃ والسلام دی زبان تے اعتبار نہیں۔ میرے بھائیوں پھر سن رب دے حکم تے بھی اعتبار نہیں۔ وہ کیڑا یار ساڈے تے کوئی اور فرشتہ تے نہیں رات نوں سانوں دس جاندا؟ دسو کسے مولوی، کسے مفسر، کسے عالم، کسے پیر دے رات نوں کوئی فرشتہ اور آیا ہوئے جبرائیل امین تے نبی علیہ الصلوۃ والسلام تے وہی لے کے آندے نے، انہاں مولویاں تے انہاں پیراں تے کوئی اور آیا ہوئے وہی لے کے جڑا انہاں نوں گالے دس گیا ہوئے؟ او میرا بھائی یا قرآن 30 سپارے قرآن ہے، اتے چ اللہ پاک نے فرمایا اے میرے پیغمبر دی بیویو تساں اچھا کام کردیاں رہنا، نیکی کرنی، نماز پڑھنی، نال زکوٰۃ بھی ادا کرنی، اچھا بولنا ہے تے کسے نال نرم لہجے نال بات نہیں کرنی۔ میرے محترم بھائیو تے ساڑیاں عورتاں واسطے بھی یہی حکم ہے کہ اللہ وحدہ لا شریک نے قرآن بھیجیا اپنے ازواج مطہرات واسطے، سمجھایا ساڑیاں عورتاں نوں، کیوں اسی ہن قرآن پڑھ رہے ہیں نا، اللہ دا قرآن پڑھ رہے ہیں، اے ساڑیاں عورتاں نوں چاہیدا اس قرآن تے عمل کرنا۔ میرے بھائیو ساڈے مردن بھی چاہیدا اس قرآن تے عمل کرنا۔ اگر اسی عمل قرآن تے کریے، اسی اپنی بیویاں نوں، اپنی بہناں نوں، اپنی بیٹیاں نوں قرآن پڑھ کے سنائیے، انہاں نوں سمجھائیے تسی اے کرنا ہے، تو ماشاءاللہ ساڈا تو معاشرہ اتنا خراب ہو چکا ہے، اتنا غلیظ ہو چکا ہے، کسی عورت نوں مرد دا حیا ہی کوئی نہیں، اپنے خامن دا حیا نہیں، اپنے بھائی دا حیا نہیں، اپنے باپ دا حیا نہیں۔ اللہ دی نیک بندیو تسی جانا کتھے وے؟ اللہ پاک نے تواڈے واسطے اگ تیار کر رکھی، اے یاد رکھیو۔ عورتاں گل سن لو دھیان نال، اگر تسی یہ کام نہ چھوڑیا جڑا اللہ پاک نے حکم دیتا ہے نہ کیتا تے اللہ پاک نے تواڈے واسطے جہنم بنا چھڈی۔ اور آقا علیہ الصلوۃ والسلام جدوں معراج شریف تے گئے، دیکھیاں اتھے عورتاں پٹھیاں ٹنگیاں ہوئیاں عورتاں ویکھیاں، اور پوچھا جبرائیل امین کولوں کہ اے عورتاں دا کی جرم ہے؟ آکھے ستھراں دے تے بیٹھ کے بڑے کھلے بیان کردیاں سن، اے واہ ویلا کردیاں، اے اپنا سینہ کٹدیاں، اے اپنا متھا کٹدیاں، او ساڈا او اسی اجڑ گئے، اسی مر گئے، اور رب دا بندہ رب نے بھیجیا، تیرے کیڑا اجاڑا ہویا، تیرا کی لے کے گیا؟ اور دنیا تے آیا، رب لے کے آیا، رزق اس نال بھیجیا، رزق اللہ وحدہ لا شریک نے عطا کیتا، وہ کھا کے واپس چلا گیا، تیرا لے کی گیا ہے؟ تو وہ دے تے کپڑے جڑے پائے سن وہ بھی لا لے کی لے کے جاندہ؟ بھائی ایمانداری نال دسو، جدو بندہ مردا ہے تے کی لے کے جاندہ نال دنیا دا؟ اور جڑے اس کپڑے پائے ہوندے بیچارے گل دے اندر، عورت ہوئے اس کپڑے پائے ہوندے نے، اگر اس والیاں پائیاں نے، کنگن پائے نے، مندری چھاپ پائیے، کوئی چیز بھی پائیے تو سارا کوئی تو دیاں لا لیندیاں نے۔ تو جڑا بندہ ہوندا اگر اس کے ہاتھ تے گھڑی ہوئے یا اس نے مندری پائی ہوئے، کوئی چیز بھی وہ بھی تو لا لیندے، کپڑے بھی لا لیندے نے، اگر انج نہیں لاندے تو پاڑ کے لا لیندے نے، برحال چھڈنے نہیں ہوتے، تہاڈا لے کی گیا ہے؟ تو پھر تو کہہ رہے میرا نقصان کر گیا، کوئی تیرا اس نقصان نہیں کیتا۔ اگر تو ستھراں تے بیٹھ کے اگر مرغے اڑائیں
حلوے پکائیں، زردے پکائیں، اے تینوں اس مرن والے نے نہیں کیا، نہ ہی میرے پیغمبر نے کیا ہے، اے تیرا اپنا شغل ہے، تو اپنا نک بنان واسطے اور فلاں آدمی نے بڑے مرغے بنائے نے، بڑے یار اس نے کھانے دیتے نے، یار دا باپ مریا او یار ان 3-4 کھانے دیتے نال بسکٹ دیتے، اور تو اپنی ٹور بنان واسطے تو یہ کھانے دینا ہے، اس بیچارہ تے تیرا کچھ بھی نہیں لے کے گیا، وہ تو جاندی واری تیرا محتاج ہے، اگر تو اس نو نہ نواندا، اگر نہ قبرستان لے جاندا، نہ قبر تو وہ دی کٹ کے انہوں دفن کرتا تو کی کر سکتا یار، انہیں تو کچھ بھی نہیں سی کرنا، یہ تو اس نو تیرا احسان ہے کہ تو اس نو دفن کر دیتا ہے، تیرا کچھ بھی نہیں لے کے گیا۔ میرے بھائیو اپنی عورتوں نو احواز کرو، انہوں سمجھاؤ کہ تسی اما فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا جیسی زندگی بسر کرو، اے ساڈا حق بندا دسنا، اس جیز دی خاطر گھراں دے گھر اجاڑے گئے، گھراں دے گھر جیز دی خاطر اجڑ گئے، جیز ہویا تے نکاح ہونا ہے۔ فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ نے کتنے بیڈ سن، آ جڑے ہن بیڈ بناؤن والے آ پیٹیاں تے بیڈ خریدے نے، برتن خریدے نے، 2-2 ٹرک 4-4 ٹرک جڑے نے وہ خرید کے جہیز دیندے نے، دسو اما فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ دے کتنے ٹرک سن سامان دے؟ یہ عورتاں انہاں جیاں عورتاں نے، انہاں دی جُتی رنگیاں بھی عورتاں نہیں ہیں، انہیں تو حیا ہی کوئی نہیں، انہاں عورتاں حیا ہی نہیں کردیاں، وہ با حیا والیاں عورتاں، عزت والیاں عورتاں جنہاں حیا کیتا اور عزت کیتی، اللہ وحدہ لا شریک نے انہاں واسطے قرآن بنا کے دے۔ اگر ساڑیاں عورتاں بے حیائی کردیاں نے تے مرد بھی تو ایسے ہی ہے نا، جیسی عورتاں نے ایسے ہی مرد، اللہ پاک نے تو قرآن پاک نے واضح فرما دیتا ہے، الخبیثات والخبیثون، خبیث عورتوں واسطے خبیث مرد، تو خبیث مردوں واسطے خبیث عورتوں، اے اللہ دا قرآن سچا، اللہ پاک نے قرآن واضح کر دیتا ہے کہ بھڑے مرد واسطے بھڑی عورت، چنگے مرد واسطے چنگی عورت، نماز پڑھن والی مرد واسطے نماز پڑھن والی عورت، جڑیاں نماز نہیں نا عورتاں پڑھدیاں انہاں دے مرد بھی نماز نہیں پڑھتے، جڑیاں عورتاں برائیاں کردیاں نے انہاں دے مرد بھی برائی کرتے، کیونکہ اللہ دا قرآن سچا ہے، یا تو آکھو پا قرآن ہے نہیں، آکھنا جی فلاں بندہ بڑا چنگا جی، وہ دی بیوی جڑی نا وہ بیڑی ہے، بندہ بڑا چنگا ہے، اللہ دا قرآن کہہ رہا ہے کہ بیڑے مرد واسطے بیڑی عورت واسطے بیڑا مرد، یہ اللہ دا قرآن سچا ہے۔ اگر وہ زہری نہیں، اگر زہری ہو برائی نہیں نہ کردی عورت یا مرد تے اندر کھانے ضرور کرتا ہونا ہے یا کردی ہونی ہے، کیونکہ رب دا قرآن غلط نہیں ہو سکتا، بے شک اپنے گرے بان دے اندر چھاتی مار کے دیکھ لو، اگر عورت برائی کر دی تو مرد بھی برا لازمی ہو، اے اللہ پاک نے قرآن پاک کے اندر واضح کیتا، یہی تو گل اللہ پاک نے سمجھائی کہ اے میرے پیغمبر دی بیویو تساں باہر بھی نہیں نکلنا، بناؤ سنگار کر کے بھی نہیں نکلنا، اور ان عورتوں واسطے یہ بھی حکم ہے، اور ساڑیاں عورتاں ماشاءاللہ دیکھ لو خوشبو بھی لا دیاں نے، بناؤ سنگار بھی کر دیاں نے، سارا کچھ کر کے نہ کتنے جانا ہوئے بن ٹھن کے جاندیاں نے، تو میرے پیغمبر نے منع فرمایا، اور میرے رب دا حکم ہے اگر عورت گھر دے اندر بناؤ سنگار کرنا ہے، سرخی پاؤڈر لانا ہے، زیور پانا ہے، اپنے صرف مرد واسطے بنائے، گھر دے اندر صرف مرد نو وکھاؤن واسطے، باہر کسی نو نہ وکھائے، اگر وکھائے گا وہ عورت وکھائے گی، جتنے تک عورت باہر رہے گی اللہ وحدہ لا شریک نے فرمایا میں اس عورت تے لعنت کراں گا، اور فرشتے بھی لعنت کرن گے، اور میرے پیغمبر دی بھی لعنت ہوئے گی انہاں عورتوں تے، جب تک وہ واپس نہیں آتی۔ میرے بھائیو زندگی ایسی سیرت بناؤ جیسی اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے زندگی بسر کی تھی، ایسی زندگی بناؤ جیسی اما جی فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا نے اپنی زندگی بسر کی تھی۔ میرے بھائیو علی دے گھر رہیاں نے، علی دے گھر فاقے بھی آئے، روٹی نہیں ملی، تکلیفاں ہوئیاں، سب کچھ ہویا تے پھر بھی جا کے شکایت نہیں کی تھی۔ میرے بھائیو اگر ساڈے گھر دے اندر اگر 5 منٹ 10 منٹ لیٹ ہو جائے کوئی چیز تے سارا جہان سنتا ہے، آج ساڈے گھر سبزی کوئی نہیں، آج ساڈے گھر
ਆਟਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਅੱਜ ਸਾਡੇ ਘਰ ਬਾਲਣ ਕੋਈ ਨਹੀਂ, ਇਹ ਮੇਰਾ ਨਿਖੱਟੂ ਮਰਦ ਇਹ ਤੇ ਬਿਲਕੁਲ ਕਮਾਉਂਦਾ ਹੀ ਕੁਛ ਨਹੀਂ, ਇਹ ਸਾਡੀਆਂ ਬੀਵੀਆਂ ਕਰਦੀਆਂ ਨਾ। ਉਹ ਨਸ਼ੁਕਰੀਆਂ ਬੀਵੀਆਂ ਨੇ, ਅਗਰ ਸ਼ੁਕਰ ਵਾਲੀ औरत ਹੋਏਗੀ ਉਹ ਕਦੀ ਉੱਚਾ ਨਹੀਂ ਬੋਲੇਗੀ। मेरे भाइयों, वो अल्लाह का हुक्म मनन वालियां और पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी सीरत ते चलन वालियां और आमा आशा सदीका रजी अल्लाह अनहा दी सीरत ते चलन वालियां और उन्हां दे तरीके कार ते चलन वालियां औरतां केड़ियां ने जिहड़ियां नेक पारसा औरतां ने। अगर वो 2-2 दिन 3-3 दिन अगर उन्हां नूं खाण नूं नहीं मिलिया, पीण नूं नहीं मिलिया, कपड़ा नहीं मिलिया, उन्हां कदी उच्ची आवाज़ नहीं निकाली। वो कौन औरतां ने जिहड़ियां रब दा हुक्म मनन वालियां, मेरे पैगंबर दा हुक्म मनन वालियां और अम्मा आशा सदीका रजी अल्लाह ताला दी सीरत ते चलन वालियां। मेरे भाईओ, वो औरतां ने जिहड़ियां अच्छियां औरतां ने ते जिहड़ियां शोरो शराबा करन वालियां, वो औरतां कदी अच्छियां नहीं हो सकदियां, क्योंकि मेरे रब ने फरमाया कुरान पाक दे अंदर कि चंगियां मर्दां वास्ते चंगियां बीवियां ते चंगियां बीवियां वास्ते चंगे मर्द ते भैड़ियां मर्दां वास्ते भैड़ियां औरतां। ये अल्लाह दा कुरान सच्चा और वादा सच्चा, ये बिल्कुल देख लेना, अपने गिरेबान दे अंदर जाती मार के वेख लेना। ए रब दा कुरान नबी दा फरमान कदी गलत नहीं हो सकदा। असी गलत हो सकने आ पर रब दा कुरान गलत नहीं हो सकदा। मेरे भाइयों, अपनी औरतां नूं आप भी जिंदगी ऐसी बसर करो जिवें सहाबा किराम रज़वानुल्लाह अलैहिम अजमाइन ने जिंदगी बसर की। औरतां ऐसी जिंदगी बसर करें जिवें अम्मा आशा सदीका रज़ी अल्लाह ताला अन्हा ने जिंदगी बसर की। मेरे भाइयों, गलती होए अम्मा आशा सदीका तो रब कुरान विच सफाइयां दे, अरश वाला सफाइयां दे। यार, काफरों ने बुतान लाया, मेरे रब ने अरश तो सफाई कुरान पाक के अंदर भेजी। अल्लाह पाक ने 8 आयाता बना के भेजियां। उसके अंदर ये भी बात है कि अल खबीसातो वल खबीसूना, बैड़ियां औरतां वास्ते बैड़े मर्द, बैड़े मर्दां वास्ते बैड़ियां औरतां। अल्लाह पाक ने फरमाया, ऐ मेरे पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, ऐ जड़ियां तेरियां बीवियां ने, तेरी अम्मा आशा सदीका ते जड़ा बुतान लगा है वो बिल्कुल सच्ची है, बिल्कुल पाक है, बिल्कुल नेक है, इहदे च कोई गलती नहीं। अल्लाह पाक ने अर्शा तो सफाई दी है। मेरे मोहतरम भाइयों, अगर साड़ियां औरतां नेक होणगियां, साफ होणगियां, अल्लाह वहदहू ला शरीक इन्हां औरतां नूं जन्नत दी औरतां दी सरदार बना देगी। औरतां ने सवाल किया ना आका अलैहिस्सलातु वस्सलाम दे कि ऐ जड़ियां औरतां ने ना, अल्लाह पाक ने फरमाया कि तुहानूं 72 औरतां मर्दां मिलणगियां होरां ते असीं किहड़े पासे गईयां? ते मेरे महबूब ने फरमाया तुसीं घबराओ नहीं, अगर नेक होइयां, पारसा होइयां, जिवें अम्मा जी आशा सदीका रज़ी अल्लाह ताला अन्हा ने जिंदगी बसर की, जिवें फातिमा तो ज़हरा रज़ी अल्लाह ताला अन्हा दी सीरत उन्हां जिंदगी बसर की। अगर उन्हां नूं वेख के वो जी जिंदगी बसर करोगी ते उन्हां बहादरां दियां तुहानूं मैं सरदार बना छड्डांगा। अल्लाह पाक ने वादा फरमाया कि अगर 72 एक इंसान नूं मिलदियां ना ते मिलनी उन्हें जिहड़ा नेक होएगा, ते नेक बंदे नूं नेक औरतां मिलनियां ना, 72 मिलनियां ने, ते जिहड़ा नेक बंदा होना उहदे वास्ते बीवी भी तो ओहदी नेक ही होनी है ना। यह तो नहीं बा मर्द चंगा होवे ते बीवी बुरी होवे, यह तो हो ही नहीं सकता। यह गल मैं नहीं मनी, मैं मेरे रसूल ते गल कर रहा खड़ा होके कि यह गल मैं नहीं मनी। और मननी क्यों नहीं? कि अल्लाह दा कुरान सच्चा, नबी दा फरमान सच्चा, मेरे पैगंबर ने गल फरमाई है वो बिल्कुल हक है और सच है, और जो रब ने हुक्म दिता वो भी हक और सच है। कुरान दे विच कोई शक नहीं, ऐ हो ही नहीं सकता। मर्द चंगा होवे, बीवी बैड़ी होवे, बीवी नेक पारसा होए ते मर्द जिहड़ा वो बुरा होवे, ऐ हो ही नहीं सकता। कानूनी कोई नहीं। मेरे भाइयों, घर दे अंदर तलकीन करो अपनी मां सुनाओ, वो तरीका बनाओ जेड़ा अम्मा जी आशा सदीका ने जिंदगी बसर की, फातिमा तो ज़हरा रज़ी अल्लाह ताला अन्हा ने जिंदगी बसर की। तो मेरे रब ने फरमाया कि मैं इन्हां नूं पाक कर छड्या है, बिल्कुल पाक ने, इन्हां औरतां नूं मैं पाक कर दिता है। ऐ मेरे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, ऐ जिहड़े तेरे घर वाले ने ना, ऐ तेरे खानदान नूं मैं पाक कर छड्या है। ये घर रहन, घर के अंदर रह के नमाज पढ़ें और ज़कात अदा करें। कुरान पाक दे याद मुबारक
وَيُطَہِّرَکُمْ تَطْہِیرًا۔ اللہ پاک فرماندے نے، واز کر رہے ہیں اللہ پاک، اے نبی دی بیویو میں تانوں، اے گھر والے ہو، نبی دے گھر آنے والے ہو، میں تانوں پاک کر چھڑیا ہے، ساریاں نوں پاک کر چھڑیا ہے۔ تے تساں کام یہ کرنا، نمازاں پڑھنیاں، زکاتاں ادا کرنیاں نے، تساں گھر دے اندر رہنا، بناؤ سنگار کر کے تساں باہر پھرنا، بازاراں تے نہیں پھرنا۔ او یار ساڑیاں ماواں بہناں ہی ہیں جڑیاں بازاراں دے وچ سروں لا کے ٹر پھر رہیاں نے۔ میرے بھائیو ایک اور جاندی واری تھانوں میں گل بڑی سمجھا دیواں، اے عورت نوں نا ایک گل نہ کیتی کرو، بہت سخت گناہ ہے اے عورت دی بڑی شان تے مقام دی عورت دا۔ بابا آدم علیہ الصلوۃ والسلام او دی کھبی پسڑی دے وچوں دل دے نالوں پیدا کی، کھبی پسڑی دل دے بالکل نالوں پیدا کی۔ رب چاہندا انہاں ناخنا چوں پیدا کر لیندا، رب چاہندا سردیاں والاں چوں پیدا کر لیندا، رب چاہندا پیراں چوں پیدا کر دیندا۔ اگر عورت پیدا ہوندی پیراں وچوں، تو ساری زندگی عورت نوں پیراں وچ اونوں رلاندا۔ اگر ہوندی سر چوں والاں چوں پیدا، ساری زندگی تو اونوں سر تے بٹھاندا۔ اگر انگلاں تے ہوندی، انگلاں چوں پیدا ہوندی، ساری زندگی تو اونوں انگلاں تے کھڈاندا۔ وہ میں قربان جاواں رب العالمین تو، انہیں اما ہوا نو کتھوں پیدا کیتا؟ کھبی پسلی دل دے بالکل نالوں۔ اے عورت دل وچ رکھن والی چیز ہے، اے پیراں وچ مسلن والی چیز نہیں۔ اسی کی آنے ہاں، عورت ایک جتی دی مثال ہے، اگر پوری آئی تو آئی، نہ آئی تو کوئی بات نہیں، نو پران لا کے سٹ دیو۔ نہ میرے بھائی، اے عورت نو دل دے اندر رکھ، اے دل وچ رکھن والی چیز ہے۔ تے ایک ہور بھی تین میں گل اج سمجھا دیواں، اے کتھوں نکلی؟ باوے آدم دی کھبی پسلی چوں، دل دے نالوں۔ تے پسلی جڑی ہے نا بڑی نازک ہوندی ہے، اب ماڑا جی سٹ لگ جائے پسلی ٹوٹ جاندی۔ اے گل یاد رکھیں، اے پسلی اے ٹیڑھی ہوندی ہے، سیدھی نہیں ہوندی، اے ٹیڑھی ہوندی ہے۔ تے عورت کوئی مائی دا لال جمے ہی نہیں جڑا عورت نو سیدھیاں کر لوے۔ اگر تو سیدھا کرن دی کوشش کرے گا ٹوٹ جائے گی۔ اب پسلی ہے نا پسلی، انہوں سیدھا کرن لگے، او دا اینڈ اے ہوئے گا ٹوٹ جائے گی۔ جدو تو سیدھی کرن لگے گا نا اپنی عورت نو، وہ ٹوٹ جائے گی، وہ سیدھی نہیں ہوئے گی۔ کوئی ایسا دنیا تے جمے ہی نہیں جڑا انہوں سیدھا کر لے، کیونکہ وہ پسلی تے جمے ہی ٹیڑھی چیز ہے، یہ سیدھی نہیں ہوندی۔ انہوں دل وچ رکھ، اتنا محبت کر، پیار کر، پھر یہ بالکل ٹھیک ہے۔ اور یار وہی عورت ہے جنہوں تو کہہ رہے ہیں میں جتی پوری آئی تائی نہیں لا کے سٹ دیاں گا۔ اس عورت دے اندروں نبی پیغمبر پیدا ہوئے نا، 1,24,000 کم و پیش پیغمبر باوے آدم تو علاوہ سارے پیغمبر جتنے بھی پیدا ہوئے نے ماں دے پیٹ چوں پیدا ہوئے نے، وہ اونج تو نہیں نہ پیدا ہوئے، ماں دے پیٹ ہر نبی دی ماں بھی ہے، باپ بھی ہے۔ ایک عیسیٰ علیہ السلام دا باپ نہیں ہے، ماں تے ہے نا۔ باوے آدم نو اللہ پاک نے بغیر ماں تے باپ تو پیدا کیتا۔ میرے بھائیو سارے نہیں ماں، اس عورت دے اندروں اللہ وحدہ لا شریک نے پیغمبر پیدا کیتے، اس عورت دے اندروں اللہ پاک نے ولی پیدا کیتے، اس عورت دے اندروں اللہ پاک نے محدثین علماء کرام پیدا کیتے۔ یہ عورت معمولی چیز نہیں میرے بھائیو، یہ دل وچ رکھن والی چیز ہے۔ اینو ضائع نہ کیتا کر، اینو جتی نہ بنا، یہ نال پیار کیتا کر اس عورت نال۔ اگر تو پیار کریں گا نا وہ تیرے نال بھی پیار کرے گی۔ میرے بھائیو عورت نو جتی دی مثال نہ بنا، گناہ ہے، یہ پیار والی چیز ہے، اینو ایک سیدھی نہیں ہوتی، یہ گل یاد رکھی۔ جتنا مرضی زور لا لے، جو مرضی کر لے، یہ کدی سیدھی نہیں ہوئی، نہ یہ سونا ہے۔ تو تے سیدھیاں ہو جانا ہے، عورت نے سیدھیاں نہیں ہونا۔ تو سیدھا ہو جانا، بالکل سیدھا، کانے ورگا سیدھا، تینوں انہیں کر چھڑنا ہے، انہیں سیدھیاں نہیں ہونا، کیونکہ پسلی چو بڑی ہے۔ میرے بھائیو جو دو بیٹی ہوندی ہے والدین دے گھر دے اندر پیدا ہوندی ہے تے والدین دا مان ود جاندا ہے، او دی بلادری دے اندر عزت بڑھ جاتی، بہناں بھائیاں چ عزت بڑھ جاتی ہے۔ پھر وہ جوان ہوندی ہے، اس نو پڑھاندا ہے، اس نو لکھاندا ہے، پھر وہ دی شادی کر دیندا ہے۔ جدو جوان ہوندی نا، جدو دے بھائی ہوندے نا، انہاں دا بڑا مان ودا ہے، انہاں دی وہ عزت بڑھ جاندی ہے۔
اگر وہ تنا ہوئے، عزت والی ہوئے، اچھی ماں دی دی ہوئے، اچھے باپ دی بیٹی ہوئے تے وہ بھائیاں دی عزت بن جاندی ہے۔ جدو جوان ہو کے وہ بیاہ کر دیتا جاتا ہے نا، پھر اس مرد کی عزت بن جاتی ہے۔ جدو دے گھر بچہ پیدا ہو جائے تے پھر وہ ماں بن جاتی ہے۔ کہ اللہ وحدہ لا شریک نے فرمایا جدو ماں بن جاتی ہے پھر میں دے قدماں دے تھلے جنت نشاور کر دینا۔ اتنی شان مقام ہے عورت دا، جنوں تو آنا جتی پوری آئی تائی نہیں تے لا کے سٹ دیاں گا، تو ایک عورت نو جتی دی مثال بنا چھڑیا ہے۔ نا میرے بھائیو، عورت واسطے اللہ وحدہ لا شریک نے قرآن پاک بنا کے بھیجیا۔ پورے قرآن نو پڑھ کے دیکھ لے، اور سانو وصیت کیتی، اللہ دی نبی دیاں بیویاں نو نصیحت کیتی، اور ساڑیاں بیویاں نو، ساڑیاں ماواں نو، ساڑیاں بہناں نو، ساڑیاں بیٹیاں نو نصیحت کیتی۔ اور قرآن پڑھن گیاں نا اپنیاں بیٹیاں نو، ماواں نو، بیویاں نو آکھے کرو سورۃ نساء پڑھیا کرن، نہ کو سورۃ نساء پڑھیا کرن۔ انہاں نو کوئی پتہ چلے کہ مرد دا حیا کیویں کرنا ہے، بھائی نو کس طریقے نال بلانا ہے، بیٹے نو کس طرح بلانا ہے، یا رشتہ دار نو کس طریقے نال بلانا ہے، انہوں کوئی سنیت آوے، انہوں پتہ لگے کہ میں مسلمان ہاں، میں نبی علیہ الصلوۃ والسلام دی امتی جو ہاں، میں او سیرت میں اپنانی جڑی اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے اپنائیے، فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا نے اپنائیے، او زندگی اساں بسر کرنی جویں ازواج مطہرات نے کیتی ہے، نبی دے خاندان نے کیتی ہے۔ میرے بھائیو، میرے پیغمبر دے صحابی جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہاں دے گھر والیاں اگر غلطی کیتی ہے تو رب نے قرآن بنا کے بھیج دیتا ہے۔ تے میرے بھائیو، اسی مسلمان ہیں، اس قرآن تے عمل کرن والے ہیں، اس قرآن تے ایمان رکھن والے، یار نبی علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھن والے، تے پھر یار انہاں واسطے اگر اسی اپنی زباناں نو دراز کریے تے پھر یار ساڈا نبی پیغمبر نال کوئی تعلق نہیں، ساڈا اس قرآن نال کوئی تعلق نہیں، پھر رب العالمین دے نال بھی کوئی تعلق نہیں۔ سانو انج سٹیا جائے گا جویں اے جانور اے مردار ہو جاندا ہے، یار انہوں چاہ کے اسی روڈ تے سٹ دینے ہاں، اور ساڈا اے حشر ہوئے گا۔ میرے مسلمان بھائیو، اے خیال کر لو، تسی اس دنیا تے آئے ہو، اللہ وحدہ لا شریک نے تھانوں انسان بنا کے بھیجیا، تھوڑے تے احسان کیتا، تھانوں انسان بنا دیتا۔ اگر تینوں کتا بنا دیندا تے پھر ساری رات سارا دن تو کی کرنا سی؟ پھر تو بھوکدے ہی رہنا سی نا۔ تے میرے بھائیو، اگر جانور بنا دیندا، تینوں گدھا بنا دیندا، سارا دن تو ریڑی دے اگے ہوندا، تینوں سمجھ ساری لگ جاندی۔ اور میرے بھائی، تینوں اللہ وحدہ لا شریک نے انسان بنایا، اشرف المخلوقات بنایا، تین انساناں وچوں فرشتے نالوں افضل بنایا۔ اگر تو انسان بن جائے تے فرشتے نالوں تیری شان زیادہ۔ میرے بھائیو، حیواناں والی زندگی بسر نہ کر۔ اگر جس نو پتہ نہیں، بولان دا طریقہ نہیں، بہن دا طریقہ نہیں، تے کیا وہ جانور تو دے کیا فرق ہے؟ ایک بندہ اس نو بولن دا ہی تمیز نہیں، وہ بندہ بولتا ہی صحیح طریقے نال نہیں، وہ یار ملے داری دے اندر صحیح رہندا نہیں، کسی نو تنگ کردا ہے، ذلیل کردا ہے، تو انہوں پتہ ہی نہیں یار میں باپ دا حیا کیویں کرنا ہے، ماں بھائی دا کیویں حیا کرنا ہے، ماں دی عزت کیویں کرنی، میں بہن دی عزت کیویں کرنی۔ اگر اس میں اس چیز دا علم ہی نہیں ہے تو پھر اس جانور تو فرق ہی کوئی نہیں۔ جانور نہ بن، انسان بن۔ اگر انسان بن جائے گا، اے چھڑ دے اے ساریاں باتاں، رب دی عبادت کریا کر، انسان بن، انسان دی عزت کیتی کر، اے دے اندر ہی سارا دین ہے۔ اگر انسان دی عزت کرے گا نا، احترام کرے گا، یہ دے وچ ہی سارا دین ہے۔ اے ساریاں باتاں بعد دیاں نے۔ اگر تو ایک انسان دی عزت ہی نہیں کرتا، انسان دی عزت ہی نہیں کرتا، کی ہو سکنا یار یہ بھی کوئی بندے چوں بندہ ہے۔ اگر زبان دے نال قول کر لینا ہے، اقرار کر لینا ہے، پھر اس زبان تے پارا دیتا کر، اس زبان نو ضائع نہ کیتا کر۔ اے تھانوں جرم بھی اس زبان دے مطابق لگنا، اے جڑا تسی زبان وچ بولنا ہے۔ اگر تسی نیت کھوٹے ہوئے، اگر نیت تہاڈی بد ہوئی تے وہ تہاڈی نیت دا عمل رب ہی جاندا ہے۔ اگر جڑا تسی قول کر رہے، اقرار کر لے اس زبان دے نال، تسی کلمہ پڑھیا نا لا الہ الا اللہ محمد رسول اللہ، اقرار کر لیا نا، اگر تو کلمہ جنہ نہیں پڑھیا
دسو کوئی مسلمان تو نہیں نہ ہوئے انہیں اقرار اس زبان دے نال نہیں کیتا اگر دل چوں چاہتے بھی ہون کہ نبی علیہ الصلوۃ والسلام رب دے پیغمبر نے اور اللہ وحدہ لا شریک ہے کہ اگر وہ دل دے اندر رکھن بھی اگر کلمہ نہ بلند نہیں کیتا وہ مسلمانوں دی لسٹ وچ نہیں آئے جنہ کلمے نو بلند کیتا اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ والرسول جنہ کلمہ بلند کر لیا وہ مسلمان ہو گئے انہیں اقرار کر لیا اگر تو اس اقرار نو توڑ دینا ہے اس کلمے دا حیا نہیں کردا اس کلمے تے چلدا نہیں تے پھر تیرا اس کلمے تے اعتبار کوئی نہیں میرے بھائیو پھر اس پیغمبر تے اعتبار کوئی نہیں پھر رب العالمین تے اعتبار کوئی نہیں میرے بھائیو اگر کلمہ پڑھ لیا مسلمان ہو گیا اس تے عمل کر لے اے سارا دین اے ساریاں باتاں اے قرآن اے کلمے دے اندر جے باہر کوئی بات نہیں اگر ایک کلمہ پڑھ کے اگر اس تے تو عمل کر لینا ہے تے سارا دین ہی اس کلمے دے اندر ہے لا الہ الا اللہ کوئی نہیں الہ رب تو علاوہ کوئی دنیا تے چیز ہے ہی نہیں نہ کوئی آخرت چونی اللہ وحدہ لا شریک نے فرمایا کہ جدو تسی مر کے آؤ گے سارے فنا فلا ہو جان گے سب کچھ اڑ جائے گا اے زمین آسمان نو میں اپنے ہاتھ لپیٹ لواں گا اللہ وحدہ لا شریک نے فرمایا اینا پہاڑاں نو میں روئی دی طرح اڑا دیاں گا ایس بالکل کوئی شے بھی نہیں رہے گی تے میرے بھائیو تو کون رہے گا ایک رب دی ذات رہے گی اگر اس تے ساڈا ایمان ہویا رب دے نال اسی رب دی عبادت کیتی ہوئے انشاءاللہ اللہ وحدہ لا شریک نے فرمایا جڑا میرا نیک بندہ ہوئے گا میرے عرش دا سایہ ہوئے گا اس دے ادھر آسمان بھی نہیں ہوگا صرف رب دا عرش ہوئے گا اس کے علاوہ اور کوئی چیز نہیں ہوئے کہ جڑا اللہ دا نیک بندہ ہوئے گا انہوں عرش دا سایہ بھی ملے گا اللہ پاک سے دعا ہے کہ اللہ وحدہ لا شریک سارے مسلمانوں نو عمل کرنے دی توفیق عطا فرمائے اور سانو اچھی زندگی بسر کرنے دی توفیق عطا فرمائے اور نبی علیہ الصلوۃ والسلام دا سانو پکا تے سچا امتی بنائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ